بابا جی۔ جی بھائی جان۔ گورنمنٹ کہہ رہی آ کہ مہنگائی دے باوجود وی عوام بہت خوش آ۔ جی ماشاءاللہ جی، بہت خوش آ، جھولیاں اڈ اڈ کے حکومت نوں دعاواں دیندے آ۔ مینوں اک گل یاد آ گئی، اک بندہ سیگا تے کسے حادثے دے وچ نا اوہدی بازو ایتھوں اتر گئی بالکل ای۔ کجھ دن اوہنے کڈھے وچارے نے۔ ہن جیہدے دو بانہاں ہون تے اک ہو گئی ہووے، اوہ وچارا بہت ای ڈس ہارٹ ہویا۔ اوہنے کہیا، یار ایہو جیہی زندگی نالوں تاں موت چنگی آ کہ بئی میری اک بانہہ ہیگی آ تے میں کوئی کم ای نئیں ڈھنگ نال کر سک رہیا۔ اوہنے خیر اک دن پکا ارادہ کیتا، دسیا کسے نوں کجھ نہ، تے اک اوہ ٹاور سیگا بہت اچا جیہڑا، اوہدے اتے چڑھ گیا۔ بڑا اوکھا اک ہتھ دے نال وچارا کردا کردا جو اتے چڑھیا نا، اوہنے دیکھیا کہ تھلے اک بندہ تریا پھردا، اوہدیاں دونوں ای باہواں ہے نئیں، لیکن خوش بڑا۔ اوہ ایویں اٹکیلیاں کرے، ترے پھرے تے اوہ نا تردا پھردا ایویں لگے جیویں کھیڈدا پھردا۔ اوہنے کہیا، یار ایہنوں پتا کوئی گُر کہ بئی دونوں باہواں نئیں ہیگیاں تے خوش کیویں رہنا۔ اوہ فٹافٹ اوہ کر کے نا تھلے لتھیا۔ اوہنے کہیا، یار ایہنوں جا کے پچھاں۔ اوہنے اوہنوں جا کے روکیا، کہندا، بھائی میری اک بانہہ نئیں ہیگی، میں خودکشی کرن لگا سیگا، تیریاں دونوں ای نئیں ہیگیاں، توں اینا خوش کیویں؟ اوہ کہندا، خوش نئیں گا ماما، میری کنڈ تے کھرک ہون ڈئی آ، میرے کول تے اوہ نئیں ہوندی۔ ایہہ گل ایہہ آ، ایہو جیہی عوام خوش آ، اوہ ایں تاں کرن ڈئے، اوہناں دی کنڈ تے کھرک ہون ڈئی آ۔ اللہ حافظ۔